بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم شہر رمضان الذی انزل فیہ اللہ رب العزت فرماتے ہیں او میرے پیارے بندو، میں اللہ رب العزت نے ماہ رمضان دے مہینے نو قرآن پاک اس مہینے چ نازل کر کے شان بخشیے، عزت بخشیے، اکرام بخشے۔ آقا علیہ السلام نے فرمایا اقرأوا القرآن فإنه يأتي يوم القيامة شفيعا لأصحابه۔ اے میری امت دے لوگو، تساں قرآن پاک کثرت دے نال پڑھن دا اہتمام کرو۔ جیڑا بھی میرا امتی کثرت دے نال قرآن پاک پڑھ سی، کل قیامت دے قرآن پاک اللہ رب العزت دے اس قرآن پڑھن والے بندے دی سفارش کرے سی۔ میرا بھائی، میرا دوست، کملی والے آقا علیہ السلام نے فرمایا یؤتی یوم القیامت بالقرآن وآلہ۔ کل قیامت دلے ہو سی قرآن پاک پڑھن والا، جس ٹائم اللہ رب العزت کے سامنے پیش ہو سی، نالی قرآن پاک بھی اللہ رب العزت کے دربار چ حاضر ہو سی۔ فرمایا کانوا یعملون بہ فی الدنیا۔ قرآن پاک اکسی ہے میرے پیارے رب، اے تیرا بندہ دنیا دے اندر میرے اتے عمل کرن والا، میری تلاوت کرن والا، آپ نے فرمایا تقدمہ سورۃ البقرۃ وآل عمران، تحاجان عن صاحبہما۔ قرآن پاک دیاں 114 سورتیں اور قرآن پاک دیاں 114 سورتاں دے وچوں سب تو اگاں مسلمان دی قرآن پڑھن والے دی سفارش کرن واسطے سورہ بقرہ تے سورہ آل عمران وسیم۔ اس واسطے میرے بھائیوں بزرگوں، سورہ بقرہ دی تلاوت کثرت دے نال کیتی کرو، سورہ آل عمران دے نال محبت کیتی کرو۔ میرا بھائی، آقا علیہ السلام دی پیاری بیوی، تیری اور میری ماں امہات المؤمنین حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ فرمائندیاں قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مدنی کریم علیہ السلام نے فرمایا الذی یقرأ القرآن وهو ماہر به مع السفرة الكرام البررة والذي
قسم دی مشقت تے گرانی نہیں آندی او بڑی مہارت دے نال بڑے پیار دے نال قرآن پاک کو محبت دے نال پڑھدا ہے فرمایا کل قیامت علیہ ہو سی ایسا قرآن پاک دی تلاوت کرن والا میرا امتی اللہ رب العزت دے برگزیدہ معزز فرشتیاں دے نال ہو سی اور او میرا امتی جڑا قرآن پاک دے نال محبت کریندا ہے قرآن پاک دی تلاوت دی کوشش کریندا ہے محنت کریندا ہے لیکن وَهُوَ يَتَتَعَتَعُ جس ٹائم قرآن پاک پڑھدا ہے انہوں اٹکنا دی زبان دے دشواری ہوندی ہے انہوں جناب بڑی مشکل بڑھدی ہے فرمایا کیونکہ دنیا دے اندر بڑی مشقت دی وجہ تو بڑی محنت دی وجہ تو بڑی ہی کوشش دے باوجود قرآن پاک صحیح پڑھ نہیں سکتا لیکن محبت بڑی ہے فرمایا لہو اجران اللہ پاک نے اس مومن نو دوہرا اجر عطا کرنا ہے ایک قرآن پاک دی محبت دا قرآن پاک پڑھن دا دوجا جڑی دی زبان تے مشقت آندی ہے بڑا ہی پریشان ہو کے بڑا ہی اٹک اٹک کے قرآن پاک پڑھتا ہے اس واسطے میرے بھائیوں اس ماہ رمضان نو معمولی نہ سمجھو یہ دے اندر قرآن پاک دی کثرت دے نال تلاوت کرو